پاک دے امر تے شاکر ہیں، اتھے پر مارن دی جا کوئی نہیں۔ مہربانی۔ حکم آہی مہر محمد آصف مرجانہ صاحب دا، بھائی وارث علی حیدری صاحب دا، بالکل مختصر حاضری تے اس توں بعد اپنے جیہڑے دو بڈھڑے سٹیج تے تشریف فرما ہن، انہاں نوں چلو معافی دے چھڈیے۔ اللہ پاک دے امر تے شاکر ہیں، بھائی قاسم، اتھے پر مارن دی جا کوئی نہیں۔ اے جو زندگی بے اعتباری شے ہے، ایہدا ثمر ہنجار وسا کوئی نہیں۔ اے جو زندگی بے اعتباری شے ہے، ایہدا ثمر ہنجار وسا کوئی نہیں۔ تے اج ویکھ لے رونقاں ادھیاں ہن، اج ویکھ لے رونقاں ادھیاں ہن، اتھے ہاسیاں دی گجگاہ کوئی نہیں۔ او لگا ہویا ہے میلہ، پر مالک میلہ اج آپ سکندر شاہ کوئی۔ اللہ پاک دے امر تے شاکر ہیں، اتھے پر مارن دی جا کوئی نہیں۔ اے جو زندگی بے اعتباری شے ہے، ایہدا ثمر ہنجار وسا کوئی نہیں۔ تے اج ویکھ لے رونقاں ادھیاں ہن، اتھے ہاسیاں دی گجگاہ کوئی نہیں۔ لگا ہویا ہے میلہ، پر مالک میلہ اج آپ سکندر شاہ کوئی نہیں۔ اکھیں ثمر بھنوائیاں ہر پاسے، بھرے مجمعے اندر توں کوئی نوں۔ اکھیں ثمر بھنوائیاں ہر پاسے، بھرے مجمعے اندر توں کوئی نوں۔ میرے دل دے ویہڑے چ اودراں دا ہے تار سمندر توں کوئی نوں۔ تے تیری روح موجود ہے، کوئی شک نہیں، پر مرد قلندر توں کوئی نوں۔ اکھیں بھکھیاں دی اج بھکھ نہیں لتھی، او میرا پیر سکندر۔ اکھیں بھکھیاں دی اج بھکھ نہیں لتھی، کیوں جو پیر سکندر توں کوئی نوں۔ اور لکھ وار مجال، بسم اللہ جی، لکھ وار مجال سوالی ہائیں توں مالک دی درگاہ دے۔ لکھ وار مجال سوالی ہائیں توں مالک دی درگاہ دے، صدقہ حسنین دی جتیاں دا اونوں ثمر بہشت اچ جا دے۔ اور صدقہ حسنین دی جتیاں دا اونوں ثمر بہشت اچ جا دے۔ اور ویلے نال افسوس یتیم ہو گئے ہن فیصلے لاپرواہ دے۔ پیو باجھ اج سکھنے لگدے پئے ہن دوویں پتر سکندر شاہ۔ پیو باجھ اج سکھنے لگدے پئے ہن دوویں پتر سکندر شاہ دے۔ اور چساں وگڑ گئیاں تے توئیں ثمر ونجائیاں۔ توئیں ثمر ونجائیاں، تیرے نال سواد نہ رہیا۔ چساں، بسم اللہ جی، حاجی محمد حیات بھٹی صاحب۔ چساں وگڑ گئیاں تے توئیں آپ ونجائیاں، تیرے نال سواد نہ رہیا۔ میں رجھ گیوم حالات دی گردش وچ، میرا ذہن آزاد نہ رہیا۔ اور کدھاں ڈھٹھیاں تے تینوں راہ لبھ گئے، راہ لبھ گئے جداں گھر آباد نہ رہیا۔ جداں پر قابل پرواز دے ہوئے نی، تینوں آلھنا یاد نہ رہیا۔ بہت مہربانی۔ اور تیرے ہر فرمان تے بسم اللہ، تیری ہر گل میں آمین ہے۔ تیرے ہر فرمان تے بسم اللہ، تیری ہر گل میں آمین ہے۔ لیکن پرواز اچ فرق نہ آون دیویں، توں اے ویلے دا شاہین ایں۔ اور متاں سمجھیں منزل لبھ گئی اے، کریں ثمر نہ جرم سنگین اے۔ اے تیرا کم نہیں ڈھہہ مردار تے ونجنا، تیری نسل دی اے توہین۔ تیرا کم نہیں ڈھہہ مردار تے ونجنا، تیری نسل دی اے توہین اے۔ بھئی چپ کیتی رکھیا اے، میں چھوڑاں نہ لاں سٹیج۔ جی تابعدار سئیں، جداں پجدیاں نہیں مینوں تیریاں اوکھاں، ایڈے اوکھاں کٹن نہ آویں۔ جداں پجدیاں نہیں مینوں تیریاں اوکھاں، ایڈے اوکھاں کٹن نہ آویں۔ جی، جداں، بسم اللہ جی، مخدوم رب نواز ہاشمی صاحب، جداں پجدیاں نہیں، تھوڑا تھوڑا نال تکلیف کرے ہے بولن دی وی۔ جداں پجدیاں نہیں مینوں تیریاں اوکھاں، ایڈے اوکھاں کٹن نہ آویں۔ اور مک گئے نروار پرانیاں وہیاں، نویں سریوں پٹن نہ آویں۔ جداں پجدیاں ہی نہیں مینوں تیریاں اوکھاں، ایڈے اوکھاں کٹن نہ آویں۔ مک گئے نروار پرانیاں وہیاں، نویں سریوں پٹن نہ آویں۔ کیوں؟ آہندا ہے جو سوداگر ایں ثمر منافعیاں دا، تے ایدوں گھاٹے وٹن نہ آویں۔ سوداگر ایں ثمر منافعیاں دا۔ بس ایہو مصرع اگلا میرا سمجھ چ نہ آیا تاں میں اسے تے سٹیج چھوڑن آلا ہاں۔ آہندا ہے سوداگر ایں ثمر منافعیاں دا، ایدوں گھاٹے وٹن نہ آویں۔ اوئے میرا جیندیاں جدن حیا نوں کیتا، پھل قبر تے سٹن نہ آویں۔ تہاڈی زندگی ہووے جی۔ بسم اللہ، مہربانی جناب۔ میرا جیندیاں جدن حیا نوں کیتا، پھل قبر تے سٹن نہ آویں۔ جو بانہہ غیر دی نپی اے تے میرا اپنا ہو کے، بانہہ غیر دی نپی اے تے میرا اپنا ہو کے، ایہے دکھ ہن دل مجروح اچ۔ گل ذہن تے رکھنی بھائی قاسم، میرا اپنا ہو کے۔ آہندا ہے کوئی ہور پرایا ہوندا، کوئی بیگانہ ہوندا، دکھ کوئی نہ۔ افسوس اس گل دا ہے جو بانہہ غیر دی نپی اے تے میرا اپنا، بھائی حیدری صاحب، میرا اپنا ہو کے، ایہے دکھ ہن دل مجروح وچ۔ اے میرا غلط گویڑا نبھ ویسن ڈنگ توں بھائیوال دی لو وچ۔ اے میرا غلط گویڑا نبھ ویسن ڈنگ توں بھائیوال دی لو وچ۔ چلو کے فرق اے جے کر بن نہیں سگیا میرا رکھنا تیرے روح وچ۔ اوئے او وی اپنے ہن جنہاں سٹ چھڈیا ای دھکا دے کے یوسف کھوہ۔